السلام علیکم۔ پنجابی لوک ریت 47۔ چھک۔ بڑا گنیا منیا جاندا لفظ اے چھک، پر اس گزارش نال اسیں ایہنوں اگے ایہدا ویروا دساں گے کہ تسیں ساڈا چینل سبسکرائب کرن دی کرپا کرو تے دوستاں نوں ایہدی دس پاؤ۔ تے گل کرنے آں چھک اتے۔ کڑی دے ویاہ ویلے اوہدے نانکے ٹبر والے کجھ کپڑے، گہنے، بھانڈے تے پیڑھا پلنگ اپنی دوہتری نوں دیندے نیں، بھینٹ کردے نیں۔ ایہہ اک طرح نال داج وچ نانکیاں ولوں پایا حصہ ہوندا ہے۔ ایہنوں نانکی چھک وی کہیا جاندا ہے۔ ایہہ سبھ چیزاں ویاہ توں کجھ دن پہلاں جاں تاں لاگی ہتھ گھل دتیاں جاندیاں نیں جاں نانکا ٹبر آپ لے کے حاضر ہوندا ہے۔ ایہناں سبھ چیزاں نوں کسے پلنگ اتے بنا سوار کے سجا دتا جاندا ہے تے ساری برادری نوں وکھایا جاندا ہے۔ اس رسم نوں چھک پورنا کہندے نیں۔ چھک لفظ کھٹ دا ہی اک وگاڑ اے۔ نانکے گھروں آئے کپڑے، گہنے تے بھانڈے وغیرہ کسے کھٹ اتے رکھ کے وکھائے جاندے سن۔ ایسے کر کے دت دین دیاں وستواں نوں کھٹ کہیا جان لگا۔ سمیں نال کھٹ شبد یا لفظ چھک وچ بدل گیا۔ بھائی کاہن سنگھ نابھا دسدے نیں جو لفظ چھک دے ارتھ دے معنی شوبھا نیں۔ اس ارتھ نوں مکھ رکھدیاں ہویاں چھک اوہ وستو ہوئی، اوہ شے ہوئی جو دلہن دی، ووہٹی دی شوبھا وچ وادھا کرے، اوہدے سنہپ نوں ودھاوے۔